أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. ہر قسم دی حمد و ثنا تعریفات تسبیحات تمجیدات اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے خاص ہے. درود و سلام امام الانبیاء محبوب خدا صدر الاولا شمس الضحیٰ والی بطحا آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ رب العزت دا یہ بہت ہی بڑا احسان ہے کہ جس مالک نے سانو سارے جمعہ پڑھن دی توفیق عطا فرمائی ہے. جس آیت مبارکہ نو میں اس وقت تلاوت کیتا ہے اللہ رب العزت دی پاک کلام دا 15واں سپارہ سورت کا نام سورہ بنی اسرائیل ہے. اس سورت دیاں 3 آیات جو کہ میں تواڈے سامنے تلاوت کیتیاں اللہ کو دعا کرو اللہ اس آیت دے تحت گفتگو کرن دی توفیق عطا فرمائے. اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے والدین دی عظمت خدمت کے متعلق بیان فرمایا ہے اور پیارے پیغمبر علیہ السلام نے جتھے ماں کی عظمت اور شان بیان فرمائی ہے تو سب تو پہلے اللہ کے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے باپ کی عظمت اور مقام بھی بیان فرمایا ہے. عنوان میرا ہے والدین کی عظمت تے میں مناسب یہ سمجھیا کہ پہلا باپ کی شان بیان کی جائے پھر ماں کی اگلے جمعے بیان کرا کیونکہ باپ کا بھی اللہ دے نبی نے بہت مقام دسیا ہے. اگر ماں جنت ہے تو باپ جنت کا دروازہ ہے. باپ اگر نہیں تو اولاد کچھ بھی نہیں. باپ ہے تے باپ دے سر تے اولاد موجاں تے ایسا کر دیے باپ دنیا تو ٹر جائے تے کوئی بھی سکے تو سکا باپ والا پیار نہیں جے کرتا باپ والی شفقت کوئی بھی نہیں جے کرتا. جن مرضی چاچے لاڈ لڈا لین یا تائے جنہ مرضی پیار کر لین اور جیڑا باپ نے پیار اپنے پتر نال کرنا ہے نا وہ کوئی بھی نہیں کرتا. استاد جنہ مرضی شاگرد نال پیار کرے
لیکن باپ دے پیار نو استاد دا پیار بھی نہیں جی پہنچتا. اور یتیماں دی کفالت کرنے والا حکمران جنہ مرضی یتیماں نال پیار کرے، لیکن جیڑا پیار سکا باپ پترا دھیاں نال کردا حکمران بھی نہیں کر سکتا. اے باپ باپ ہی ہے، یہ مقام ہی الگ ہے. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اگر باپ اس کائنات اندر اپنی اولاد پہ راضی ہے تو آسمان پہ اللہ راضی ہے. اگر زمین پہ اٹھے باپ ناراض ہے تو عرشاں پہ بیٹھ کے رب بھی ناراض ہو جاتا ہے. اور اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ 3 ایسے بندے نے کہ جنہ کی دعا رب کبھی بھی رد نہیں کرتا. سب تو پہلے آپ نے فرمایا مظلوم بندہ منہ جڑی گل کرے رب فوراً پوری کر دینا ہے. دوسرے نمبر پہ فرمایا مسافر بندہ جیڑی بھی زبان چو لفظ ادا کرے یا گل کرے اللہ پوریاں کردا جے. تیسرے نمبر پہ اللہ دے نبی نے فرمایا بوڑھا باپ اگر منہ پر دعا کر دے تے رب وہ بھی جلدی قبول کردا چھیتی موڑدا نہیں جے. اس واسطے باپ بھی بد دعا تو بچ جاؤ. دعا کرو جنہ دے ماں باپ بزرگ ہو گئے نے اللہ خدمت کرن دی توفیق عطا فرمائے. باپ دی خدمت کرنے والا بندہ نو دنیا تے صلہ کی ملتا ہے باپ دی. ماں دی شان اج نہیں جے بیان ہونی، پہلا باپ دی. ماں دی شان اسی بھی ہن تک بڑی سنتے آئے ہیں، کیسٹاں سنیاں نے، لیکن پیو دی اسی سمجھنے شان ہی کوئی نہیں. جب اسی آپ پڑھے تھے سانو پتا چلے پیو کا مقام ہی نبی پاک نے بڑا دسیا ہے. رب دے قرآن دے اندر بھی موجود ہے اور اسی طرح نبی پاک کی حدیث اندر بھی موجود ہے کہ باپ کی خدمت کرن دا صلہ اس کائنات اندر کی ملتا ہے. اور جیڑا باپ کی خدمت نہیں کرتا وہ انجام دنیا تے کی ہوندا ہے. تے باپ دی رضامندی کس طریقے نال اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے دسی ہے اج میں انشاءاللہ میں بیان کراں گا. اللہ صحیح معنی اپنے اندر گفتگو کرن دی توفیق عطا فرمائے. جو کمی کوتاہی ہے اللہ اپنی رحمت دے نال معاف فرمائے. اور رب دا قرآن اعلان کردا ہے، بڑا میٹھا رب دا قرآن ہے. دعا کرو اللہ ساڈے سارے اندر سینیاں نو قرآن دے نور نال منور فرمائے. میرے اور دوستان دے پیر و مرشد جناب محمد جمعے والا دن اچھی کہو درود پڑھو صلی اللہ. میرے اور دوستان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے محبوبہ اعلان کر دیو. اللہ فرماتے ہیں وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ. اللہ فرماتے ہیں جنہ دے ماں باپ دنیا دے اندر بڈھے ہو جائیں، کسی نوجوان دی زندگی اندر باپ بھی بڈھا ہو گیا ہے، ماں بھی بڈھی ہو گئی ہے، انہاں دوہاں دی خدمت کر لوے، انہاں نو دنیا تے خدمت کر کے راضی کر لوے، اللہ آسمان تے بیٹھ کے راضی ہو جائے گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اے بڈھا باپ دے ہوے جدیاں دعاواں اللہ جلدی قبول کر لیندا ہے. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی ہے حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہنے لگے کہ نبی پاک کو ایک بندہ آ جاندا ہے آ کے عرض کردا سونیا محبوبہ میرے باپ نے ساری میری دولت ہی ختم کر دیتی
ہے سارا کچھ ہی میرا لے گیا ہے سارے پیسے اپنی جیب اندر پا کے لے جاندہ ہے سونے محبوبہ میرا باپ میرے واسطے دولت کی کوئی نہیں چھڑدا تے نبی پاک فرماتے نے اور میرے کو سوال کرنے والے انت بمالکا فرمایا تو تے تیرا مال فرمایا ہے ہی تیرے باپ واسطے وے وہ ہے ہی سارا کچھ تیرے باپ واسطے وے تو اپنے باپ دی گل کرنا ہے مینوں سارا کچھ ہی لے کے چلا گیا دن دا کچھ بھی نہیں فرمایا سارا کچھ ہی لے جائے تو پوچھن دا بھی حقدار کوئی نہیں اور بڈھے ماپیاں نو بڈھے باپ نو تکے دین والے ہو بڈھے باپ نو گل کرن والے ہو بڈھے باپ نو کرو تکے مار کے گڈن والے ہو اے اوہی باپ ہے نا جڑا مزدوریاں کر کے تینوں روٹیاں کھواندا ہے جڑا مزدوریاں کر کے تینوں تعلیم دیواندا ہے جڑا مزدوریاں کر کے تینوں جناب پرورشاں تیریاں کردا ہے اج جوانیاں دی منزلاں نو پہنچ گیا ہے اپنے باپ نو گل کرنا پھرنا جی ابا جی تساں میرے واسطے کی کیتا ہے ابا تو ساڈے واسطے کی کردا رہیا ہے ہن اپنی جوانی دے اندر اپنے بڈھے باپ نو گلاں پیا کرنا ہے ادھر میرے پیغمبر کی فرماتے ہیں نبی پاک دا پروانہ حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں اللہ دے نبی نے فرمایا ساتھیو اے باپ جنت دا دروازہ جے اے تسی تانوں اللہ نے عطا کر دیتا ہے جس بندے کول باپ دی نعمت موجود ہے اگر دنیا دے اوتے اپنے باپ کی خدمت کر لوے فرمایا انہیں جنت دے دروازے نو پا لیا ہے تے جیڑا بندہ اپنے باپ نو ناراض کرے گا نبی پاک فرماتے ہیں اے ساتھیو جن نے بڈھے باپ نو تنگ کیتا جن نے بڈھے باپ نو دنیا تے دگے دیتے جن نے بڈھے باپ نو دنیا تے جناب گلاں تے گالاں کڈیاں فرمایا انہیں جنت دے دروازے نو ٹھکرا دیتا ہے ہن تیری مرضی حفاظت کر یا جنت دے دروازے نو ضائع کر لے ہن تیریاں مرضیاں میں ساتھیو حالی بھی نہیں جے سمجھے آؤ تانوں میں دساں میرے اور دوساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی دا صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ روایت کرتے ہیں قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم طاعت اللہ طاعت الوالد ومعصیت اللہ ومعصیت الوالد فرمایا جڑے بندے نے رب کی اطاعت کیتی ہے گویا کہ انہیں اپنے باپ کی اطاعت کر لی ہے تے جڑے بندے نے اپنے دنیا تے رہ کے رب نو ناراض کر لیا گویا کہ انہیں اپنے باپ نو بھی ناراض کر لیا ہے جڑا بندہ اپنے باپ نو خوش کردا ہے آسمان تے اللہ راضی ہو جاندا ہے جڑا بندہ اپنے دنیا تے باپ نو ناراض کردا ہے فرمایا آسمان تے بیٹھ کے رب ناراض ہو جاندا ہے اے تے او باپ ہے جدے سر تے تیاں بھی موجاں کردیاں نے اے تے او باپ ہے جدے سر تے بیوی بھی موجاں کردی ہے اے تے او باپ ہے جدے سر دے اوتے جناب چھوٹے بہن بھرا بھی موجاں کردے نے اللہ اللہ اے باپ اپنے پتراں نال پیار کرن والا اپنے بچیاں دا خیال کرن والا اے تے او باپ جڑا آپ پت بھوک تے برداشت کر لیندا لیکن اپنے پتراں تیاں نو کبھی بھی تتی دھوپ نہیں جے لگن دیندا تتی ہوا نہیں جے لگن دیندا آپ تے بھوکاں برداشت کر لیندا لیکن اپنے پتراں تیاں نو بھوکیاں نہیں جے ویکھ سکدا انیاں خدمتاں کرن والا باپ ہے انہاں اپنے بچیاں دا خیال کرن والا باپ ہے بڈھے ماپیاں نو تنگ کرن والے ہو بڈھے باپ نو دھکے مار کے گھروں کڈن والے ہو اللہ اللہ اے نعمت ہی رب نے وکھری بنائی ہے اللہ اللہ اس واسطے شاعر آندا ہے باپ لور کے پیار دلا سے لبد نہیں تر جاون جد باپ تے مڑ کے لبدے نہیں دعا کرو اللہ خدمت کی توفیق عطا فرمائے اے باپ کی عظمت تے شان باپ لور کے پیار دلا سے لبدے نہیں
تر جاون جد باپ تے مڑ کے لبدے نہیں باپ دے سر تے تیاں موجاں مار دیاں تر جاون جد باپ تے پاپیاں نہیں جان دیاں اپنے ویر بھی انہاں دے آنکھے لگ دے نہیں تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں باپ مرے تے سارے حوصلے مک جاندے باپ مرے تے سارے حوصلے مک جاندے پتر دھیاں وچ مصیبتاں پہ جاندے باپ مرے تے سارے حوصلے مک جاندے پتر دھیاں وچ مصیبتاں پہ جاندے لوگ پرائے کبھی بھی نیڑے لگدے نہیں تر جاون جد باپ تے مڑ کے لبدے نہیں تر جاون جد باپ تے مڑ کے لبدے نہیں اپنی اولاد دی ہر گل سہ جاندے بڈھے باپ اپنی اولاد دی ہر گل سہ جاندے اور بھی ہویاں دل وچ دل دیاں لے جاندے اپنی اولاد دی ہر گل سہ جاندے اور بھی ہویاں دل وچ دل دیاں لے جاندے کسے بھی دکھ تو بچیاں کولو پوچھ دے نہیں تر جاون جد باپ تے مڑ کے لبدے نہیں کون پیارا باپ ہے کون پیارا باپ ہے آؤ تمہیں میں دساں مکے شہر دے اندر ایک نوجوان ہے بڑیاں دے کول دولتاں نے بڑیاں مربے تے کوٹھیاں نے ایشاں بڑیاں ہی کردا بڑیاں ہی ایشاں ماردا ہے مکی مسل والے ہو بڑی انہیں جناب اللہ نے دولتاں نال نوازے آئے لیکن ایڈا بڑا باپ پنڈ تھان تے رہن والا جے کھیتی باڑی کردا تھوڑی جنی زمین ہے تے بڑی مشکل گزارا پیا ہوندا ہے ایسا ایک وقت ایسا بھی آیا بڑا باپ ہے ایدے کول پیسے مک جاندے نے بھکھاں گڈدا پھردا ہے دوسرے پاسے ایک باپ دا پتر جناب بڑیاں ایشاں پیا ماردا ہے ایسا باپ اپنے پتر دے دروازے تے چلا جاندا ہے دروازہ کھڑکاوندا ہے آندا پترا میں بڑے فاقے برداشت کر رہا ہاں پترا میرے کول اج کھان نوں شے کوئی نہیں پترا تھوڑا جنا صدقہ میرے تے کر دے یا کرشم کے دور جنے پیسے دے دے کہنے لگا باپ کل ہی تینوں میں پیسے دے دیواں گا مکی مسجد والے ہو جے رب نے تینوں دولتاں دے دتیاں نے اپنے بڈھے باپ دے خرچ کر دے اللہ دی قسم جدوں تیرا باپ دنیا تو ٹر گیا جنیاں مرضی لوکاں دے بزرگاں دیاں خدمتاں کر جننے مرضی تو پیسے خرچ کر لیکن انہاں دولتاں دا کوئی فائدہ نہیں ہو جڑی دولت دے اندر تیرے باپ نے لقمہ نہیں ہو کھادا جڑی دولت دے اندر تیرے سکے باپ نے روپیہ بھی نہیں ہو کھادا اور دولتاں دا کوئی فائدہ نہیں ہو اور دولتاں کی کرنیاں نے جنہ دولتاں دے اندر تیرے ماپیاں دی نعمت ہی کوئی نہیں ادھر اس بڑا باپ ہوندا ہے آ کے اپنے پتر دے سامنے کھڑا ہو جاندا ہے لیکن پتر اپنے باپ نوں کہندا باپ کل آ جائی لیکن جدوں اے باپ اپنے پتر دے دروازے تو واپس چلا جاندا ہے جا کے سارے پنڈ والیاں نوں کہندا ہے آندا پنڈ والے ہو میں کل تواڈے قرضے بھی دے دیاں گا
तुहाडे मैं पैसे चुका दियां गा, मैं कल जरूर तुहाडे पैसे अदा कर देवांगा। इधरों बुढ़ा बाप अगला दिन हुंदा है अपनी सवारी ते चढ़ के अपने पुत्र के दरवाजे ते जांदा है, लेकिन पुत्र एडा बदबख्त है रातों रात हर चीज चुक दे ते दूसरे इलाके की तरफ चला जाता है। बुढ़ा बाप परेशान हो जाता है। इस तरह जो दरवाजे ते पहुंचे है घर नूं ताला लग गया है, सामान लेके चला गया है। बुढ़े बाप ने चोलियां चुक लिया। और सुनिया जी अपने बुढ़े बाप नूं तंग करने वाले हो, बाप ने अपनी चोलियां चुक लिया ने। आंदा अल्लाह इन्हें मैनू दुनिया ते परेशान किया है, अल्लाह दुनिया ते जलील कर दे, अल्लाह इनू अखियां अखां तो अन्निया कर दे, अल्लाह दौलतां दे कोलों वापस ले लै। अल्लाह मैं बुढ़ा हो के अल्लाह इन्ना परेशान हो गया वा, मैं ते मजदूरियां करन ते मजबूर हो चुकिया वा। और अपने नरम ते गर्म बिस्तरियां ते आराम करने वाले हो, कभी बुढ़े बाप दा भी ख्याल कर लिया कर। और ठंडे एसियां गर्मियां के अंदर फ्रिजां दा पानी पीने वाले आ, कभी बुढ़े बाप नूं भी वेखिया कर कि मेरे बाप कोल भी कोई चीज है वेखे कोई नहीं, मेरा अब्बा किते मंगन ते मजबूर ते नहीं हो गया। अल्लाह अल्लाह इधरों ये नौजवान जेड़ा ऐसरा सहरा दे इलाके च जांदा है पिया, मक्की मस्जिद वाले ऐसरा तेज आंदी आंदी है, इहदे नाल काफिला भी मौजूद है, बच्चे भी मौजूद ने। ऐसरा जा रहे हैं रेगिस्तानी इलाका, जदों तेज अंधेरी आंदी है हर पासे अंधेरा ही अंधेरा छा जाता है। जदों अंधेरा छा गया है ऐ जिहड़ा नौजवान है इहदे नौकर चाकर भी दौड़ जाते हैं, सवारी सारियां ही उड़ जांदियां ने, मालो दौलत खत्म हो जाता है, इकल्ला ही बैठा। इधरों जदों जनाब अंधेरा खत्म हो गया, सारा तूफान खत्म हो गया है, ऐसरा बैठा ते ऐ जनाब रेगिस्तानी इलाका रोई जाता, जंगल के अंदर बैठा कल्ला ही रोई जाता है। ये जनाब रोंदिया रोंदे नूं भुख लग जाती है, पर रोटी देने वाला कोई नहीं, इनू प्यास लग जाती है, कोई जनाब इनू पानी देने वाला कोई नहीं, उथे भुखा प्यासा ही बेहोश हो जाता है। रो रो के एदियां अखां दी बिनाई खत्म हो जाती है। कुछ काफिला गुजरे उन्होंने इनू चुकिया ते पिंड के अंदर छड्ड आउंदे ने। अल्लाह अल्लाह इधरों एदी दिमाग दी जिहड़ी जनाब अकल वाली जगह ये भी खत्म हो जाती है, बंदा पागल हो जाता है। मक्की मस्जिद वाले हो ऐ इंसान जिहड़ा अपनी दौलत ते मान करने वाला और जिन्हें अपने बुढ़े बाप नूं तंग कीता सी, जिन्हें अपने बुढ़े बाप नूं परेशान कीता सी, दौलतां भी खत्म हो गई ने। इधरों जनाब पागल हो गया, खांदा भी कोई नहीं पींदा भी कोई नहीं। इधरों बुढ़े मापे इहदे करीब आए आके दे मुंह अंदर रोटी पाते ने, लेकिन अपने मापियां नूं भी नहीं जे पहचानता, इंज दूर दौड़ के चला जाता है। बुढ़ी मां इहदे मगर जाती है, इनू पानी पियाती है, पर पानी भी नहीं जे पींदा, दूर दौड़ जाता है। दुनिया ते रब ने सजा दे दी है, जिन्हें बुढ़े बाप नूं दुनिया ते तंग किया है और दुनिया ते उन्होंने सजावां मिल गई ने। आखिरत अंदर दे इस तो भी बड़ी सजा अल्लाह ने बाप के नाफरमान पुत्र वास्ते तैयार की है। और साथियों बुढ़े बाप नूं तंग ना करे जे, बुढ़े बाप नूं परेशान ना करे जे, बुढ़े बाप नूं धक्के मार के घरों तुसी ना कढिया जे। अल्लाह अल्लाह ओ बाप जैसी अजीम नेमत कैसी है। और बाप जिंदा होवे फिक्र हुंदी नहीं औलाद नूं, दसो हुंदी है फिक्र? बाप होवे ना, बाप होवे ते ना कमाउण दा फिक्र, ना खाण दा फिक्र, ना सौण दा कोई टेंशन हुंदी नहीं जदों बाप सिर ते हुंदा। ओए बाप जिंदा होवे फिक्र हुंदी नहीं औलाद नूं, करे रखवाली कोई तोड़े ना गुलाब नूं। अपने पुत्रां धीआं नूं बाप इंज सामदा है। ओए बाप जिंदा होवे फिक्र हुंदी नहीं औलाद नूं, करे रखवाली कोई तोड़े ना गुलाब नूं। इन्हां बाग दियां बूटियां नूं
کدی بھی سکاوی نہ ربا باپ دا وچھوڑا تو کسے نو نہ پاوی ربا تیاں پت روندے جدوں باپ ٹر جاندے نے تیاں پت روندے جدوں باپ ٹر جاندے نے لوکی یتیم آکھن دل گھبراندے نے تیاں پتر اور باپ جدوں ٹر جاندے نے لوکی یتیم آکھن دل گھبراندے نے حوصلے یتیماں دے تو آپ ہی بداویں ربا باپ دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا بچے باپ نال جدوں لاڈ لڈاندے نے بچے باپ نال جدوں لاڈ لڈاندے نے یتیمن مانے رو رو ہو کے لے لے روندے نے انہاں پگ دیاں آنسواں تو اپی سکاویں ربا باپ دا وچھوڑا تو کسے نو نہ وکھاویں ربا اس واسطے باپ جیسی عظیم نعمت اللہ نے جنوں عطا کیتی ہے ادھر میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ساتھیو اے ماں باپ دی خدمت کر لو اللہ دے پیغمبر دا صحابی ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ ایک دفعہ اسرا سفر تے جا رہے ہیں سفر تے جاندے ہیں اپنی سواری تے بیٹھے نے اچانک رستے اندر ایک بندہ مل جاندا ہے گندے جے نے کپڑے پائے نے گندے جے میلے جے کپڑے نے پائے نے تے ٹریا جاندا ہے اسرا تھلے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ اس بندے نو ویکھ کے ادھر بیٹھے نے اتر کے تے اپنی سواری تے نو بٹھا دیتا ہے اپنی پگ بھی دے سر تے رکھی ہے اپنی جُتی بھی نو پوا دیتی ہے تے نالے سواری تے بٹھا کے ٹر پیندے نے گلاں باتاں کردے رہے تھوڑی دور جا کے جدوں ایدا سٹاپ آ جاندا ہے ایدا پنڈ آ جاندا ہے تھلے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ نو اتار دیندے نے تھلے اترے ہے غلام کہن لگا حضور امیر المومنین اور گندا جیا بندہ سی جن نے کپڑے بھی چج دے نہیں سن پائے تساں انی عزت کیتی ہے اپنی پگ بھی دے سر تے رکھی ہے اینو سواری تے بھی بٹھایا جے اس تو بعد جُتی بھی تساں اینو پوا دتی ہے حضرت عبداللہ بن عمر فرماندے نے اے میرے غلام پریشان ہون دی لوڑ کوئی نہیں اے میرا ابا عمر حضرت رضی اللہ تعالی عنہ عمر بن خطاب میرے باپ دا ایک دوست ہے تے میں اپنے باپ دے یاراں دی بھی عزت کرنا احترام کرنا وا ایتھے کسے دے باپ دا یار آ جائے تے نوجوان نو کوئی کہہ دے اونوں بھی میں نہیں جاندا پتہ ہی تو کون ہے کون نہیں گا میں نہیں تینوں پہچاندا جے گھر آ کے بھاویں مل جائے لیکن حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی فرماندے نے اور میرے غلام اے جڑا بندہ ہے اے میرے باپ دا یار ہے میرے باپ دا دوست ہے تے میں اپنے باپ دے یاراں دا بھی احترام کرنا وا انہاں دا ادب کرنا وا انہاں دے نال پیار تے شفقتاں کرنا وا اے جدوں اے بزرگ جان لگا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ دا ہاتھ بھی چومدا ہے متھے تے بھی بوسا لیندا ہے آندا پترا جے تے تو اپنے باپ دے یاراں دا احترام کرنا تے میں بھی تے میرا اپنے یار دے پتر دا احترام کرنا میں بھی تے دا کرنا وا میں بھی تیری اسی طرح عزت کرنا جویں تو میری عزت کیتی ہے پتہ چلیا اوے ماپیاں نال شفقت کرن تو بعد دنیا تو تیرا باپ ٹر گیا ہے اگر تیرے باپ دا یار تے دوست آ گیا ہے ان دی خدمت کر جویں تو اپنے سکے باپ دی خدمت کرنا ہے وڈیاں دا ادب ان دی کر جویں اپنے سکے باپ دا کرنا ہے اللہ دنیا تے بھی راضی تیرے تے آخرت اندر بھی راضی اللہ اللہ ساتھیو علی جے سمجھے اوے نوجوان تانوں میں دساں ایک نوجوان فضل بن یحییٰ رحمت اللہ علیہ انہاں دا سکا باپ حضرت محمد یحییٰ رحمت اللہ علیہ جناب اے دنیا تے عالم دین تے انہاں دوواں پیو پتراں نو جیل ہو جاندی ہے کسے
وجہ تو جیل دے اندر دوویں پیو پتر چلے جاندے نے اور فضل بن یحییٰ رحمت اللہ علیہ نوجوان اپنے بڈھے باپ کی خدمت کرنے والا اپنے بڈھے باپ نال شفقتاں کرنے والا مکی مصر والے ہو ویکھیا جے سوچیا جے ادو تے عزت کا بھی انتظام کوئی نہیں ادو تے جناب چولہیاں کا بھی ایڈا انتظام کوئی نہیں سی انہاں دا جڑا بڈھا باپ ہے سردیاں دے موسم دے اندر گرم پانی نال وضو کردا پھر نماز پڑھدا سی تے اس طرح جدو جیل ہو جاندی ہے جیلر جناب جدو جیل اندر بند کر دیندا ہے حضرت فضل بن یحییٰ رحمت اللہ علیہ جیلر نو بلاندے نے آندے نے یارا میرا باپ بڈھا ہے پر اے کول سردی برداشت کوئی نہیں ہوندی اے کول ٹھنڈا پانی بھی برداشت نہیں ہونا یار انج کر گرم پانی دا انتظام کر دے کہن لگا اتنے پانی گرم نہیں مل سکتا کہن لگا اگ دا انتظام کر دے کہن لگا اتنے اگ جلانی منع ہے کہن لگے چل انج کر چل گرم پانی کی تو لیا دیا دینے نہیں ساڈے کول اتنا ٹائم کوئی نہیں کہن لگا چلو پھر کوئی گل نہیں حضرت فضل بن یحییٰ رحمت اللہ علیہ جیل دے اندر نے باپ رات نو ستا ہے ایسرا چراغ بلدا پیا ایسرا پانی لے لیندے نے اے چراغ دے قریب کر دیندے نے ساری رات ہی کوئی نہیں سوتے فجر دی نماز دا ٹائم ہو جاندا ہے ادھر فضل بن یحییٰ رحمت اللہ علیہ جدو باپ اٹھدا گرم پانی انہوں دیندے نے وضو کردے نے وضو کرن تو بعد نماز ادا کردے نے پھر جناب اگلا دن ہوندا ہے اے جیلر نو پتہ چل جاندا ہے ایسرا چراغ اٹھا کے تے دور کر دیندا ہے پھر حضرت فضل بن یحییٰ رحمت اللہ علیہ جدو کہندے نے ہن تے چراغ بھی کوئی نہیں ہن پانی گرم کتھوں دیاں گا بڈھا باپ ستا ہے بڈھے باپ نے صبح نماز بھی پڑھنی ہے آندے نے میں جدو چار چفیرے ویکھیا مینوں کوئی چیز نہیں ملی آندے نے ٹھنڈا پانی لے کے میں اپنے جسم تے رکھ دیتا ہے دعا کر اللہ جدے جواناں نوں بھی سمجھ عطا فرما دے آندے نے میں گرم پانی لے لیا تے گرم پانی لے کے آندے نے میں ٹھنڈا پانی لیا ٹھنڈا پانی میں اپنے پیٹ تے رکھی ہے تے میرے جناب جڑا جسم چوں اس طرح سیک نکلدا سی گرم نکلدا سی نا فرمایا اندے نال پانی جڑا ٹھنڈا سی نیم گرم ہو گیا یعنی کہ زیادہ ٹھنڈا بھی نہیں زیادہ گرم بھی نہیں لیکن ٹھنڈا زیادہ بھی نہیں سی درمیانی دی کیفیت پانی دی ہو جاندی ہے میرا باپ صبح اٹھیا انہیں وضو کیتا ہے تو لیکن وضو کر کے نماز پڑھدا ہے اندے نے میں اپنے بابا سینیاں کوششاں کردا رہا ہاں اور فضل بن یحییٰ رحمت اللہ علیہ فرماندے نے او کائنات والے ہو میرا باپ جیل دے اندر ہے لیکن پانی دا انتظام ٹھنڈے دا کوئی نہیں گرم دا نہیں سی لیکن میں گرم پانی کرن واسطے کتنی محنت کردا رہا ہاں اللہ نے دنیا تے مینوں صلہ دیتا اللہ نے آخرت اندر تے صلہ دینا ہی دینا ہے آندے نے میں خواب اندر ویکھیا ہے میں تے میرا سکا باپ اسی جنت دے اندر بیٹھے ہوئے ہیں اسی جنت دے پھل کھا رہے ہیں نالے جنت دے اندر بیٹھ کے میں اپنے باپ دی خدمت کر رہا ہاں تے نالے رب دا قرآن پڑھی جانا اللہ اللہ ساتھیو جوانو بڈھا باپ اے دی خدمت کر لیا جے بڈھے باپ نو دنیا تے راضی کر لیا جے ایویں تے رب نہیں آندا وقزا ربو کا اللہ تعبدو الا ایاہ وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما بڈھا باپ اور دی خدمت کرن دا دنیا تے صلہ رب دے قرآن جو دسن لگا دعا کرو اللہ سانو سارے بڈھے باپ دی خدمت کرن دی توفیق عطا فرمائے
जे खिदमत होंदी है और बाप नूं भी चाहिए कि पुत्रा धीआं नाल प्यार करे। अल्लाह बुढ़े मापियां नूं भी अपने पुत्रा धीआं दा ख्याल करने की तौफीक अता फरमाए। हजरत मूसा अलैहिस्सलाम दे दौर अंदर बंदा कतल हो गया। सूरह अल बकरा पहला सुपारा ते बंदा जदों कतल होया, हजरत मूसा नबी को सारी कौम इकट्ठी होके आ गई। मूसा नबी जी फरमाया बंदा कतल हो गया, अच्छा हुण की करना है? उन्हें साडे मुद्दा पा छड्डिया, असी चंगे बंदे हैं, भैड़े बंदे ने सानू भी उंजदा कर छड्डिया, ते दुआ करो अल्लाह कोई आसानी वाला रास्ता पैदा कर दे। हजरत मूसा नबी ने दुआ की, अल्लाह ए झगड़ा हो गया ते कोई झगड़े का हल बेहतरीन जिहड़ा निकलदा है ना, इस कौम वास्ते आसानी पैदा कर दे। ये बड़े मुश्किल अंदर फस गए ने। अल्लाह फरमाते ने मूसा नबी इंज करो, इन्हों कहो कि एक गां सीबा कर ते सारा नतारा हो जाएगा। नहीं हजरत मूसा इस्लाम ने इन्हों आके कह दिता कि भी अल्लाह कहते ने गां ज़िबा करो। हुण ये सवाल करने लग पे, रब दा कुरान कहंदा अल्लाह फरमाते ने वा इज़ क़ाल मूसा लिक़ौमिही या कौम इन्नल्लाह यअमुरुकुम अन तज़बहू बकरतन क़ालू अतत्तख़िज़ुना हुज़वा क़ाल अऊज़ु बिल्लाहि अन अकूना मिनल जाहिलीन। आंदे ने तू साडे नाल मजाक करना, फरमाया नहीं तुहाडे नाल मजाक नहीं करदा। आंदे ने फिर गां किंज दी होनी चाहिए है? रब दा कुरान ऐलान करदा है, आंदे की ले कालू दो लना रब्बा का युबय्यिन लना। आंदे ने अपने रब को दुआ करो अल्लाह सानू वाजे करके दसे गां किस तरह की होनी चाहिए है। फरमाया ये गां जिहड़ी है बच्ची भी नहीं होनी चाहिए, जवान भी नहीं होनी चाहिए, दरमियानी उम्र की होनी चाहिए है। फरमाया बच्ची ना होवे, बुढ़ी भी ना होवे, दरमियानी उम्र होवे। आंदे ने दा रंग किंज दा होना चाहिए? फरमाया रंग दा सफरा फाकिउल लौनहा तसुर्रुन नाज़रीन। फरमाया रंग इंज दा होवे, हल्का होवे, लेकिन वेखण वाला बंदा कहे यार क्या ही गाय है, इस तरीके की तुसां गाय लब के ले आनी है। आंदे ने हजरत मूसा नबी नूं दुआ करो असी गाय जी नहीं लभ सकते, ते रब दा कुरान कहंदा तुहानूं लभनी पैगी। ए बनी इसराइल कौम तुरदी जा रही है, पिंडों बाहर जाके वेखिया एक पिंड दे अंदर एक नौजवान है, ओदे कोले जदी गां मौजूद है, जनाब गाय लैण वास्ते दे कोल चले जांदे ने। गां लैण वास्ते गया ना ते कहन लगा नौजवान ओए साथियो ओए बनी इसराइल कौम ऐ जी तुसी गां मेरे को लैण वास्ते आए जे और तुसी सुन लो ए गां मैं आम गां नहीं जे रखी, ए मैं तुहानू के एक कीमत दी देंगा। आंदे साडे कोले दे बदले 10 गावां ले लै। आंदा मैनू जरूरत नहीं। आंदे चल 20 ले लै। आंदा लोड़ ही नहीं। आंदे 100 ले लै। आंदा मैं देनी नहीं। कहन लगे फिर किस तरह राजी होना है? मूसा नबी को चले जाते हैं। हजरत मूसा नबी आते हैं जिवें राजी होंदा जे तुहानू करना पएगा, जिवें राजी होंदा उवें तुहानू राजी करना पएगा। ये नौजवान ने अपने बाप नू राजी कीता सी। ये जनाब अपने घर अंदर बैठा, बाहर बाजार अंदर एक बंदा हीरा लैके आउंदा, आके बेचदा, आंदा पिंड वालिओ हीरा बड़ा कीमती है ते लैना जे। उन्हें आवाज दी 80,000 दी नंबर देंगा। अच्छा सारा पिंड जमा हो गया, बड़ा सोहना हीरा, पर पैसे कोई नहीं सन। इहदे कोल पैसे है सन, इहदे बाप कोल पैसे है सन, अमीर तरीन सी। ते कहन लगा यार जे थोड़ा जिन्ना इंतजार कर ले, मेरा अब्बा सुता है ते मैं ना तेनों पैसे देंगा, 1 लाख रुपया देंगा जे थोड़ा जिन्ना तू इंतजार कर ले। कहन लगा मेरे को टाइम नहीं, इंज कर फटाफट चाबियां कढ़ तो पैसे ले आ, हीरा ले लै, पता नहीं लभना तेन कोई लभना, चल 50 कर लै। इधरों एक ढांदा जाता वो वधांदा जाता, वो बिल आखिर कहन लगा चल यार तू 20,000 दिरहम ये हीरा ले लै ते जाके पैसे ले आ। आंदा नहीं मैनू जरूरत ही नहीं। कहन लगा मैं चलिया जा, टुर जा, मैं अपने बाप की नींद खराब करनी नहीं। साडे वर्गा होंदा उन्हें सराहना चुक के थलों हर शय कढ़ के उन्हें संदूक पूरा चुक के लै जाना। उन्हें अब्बा सुता सुता रहे, हूँ एक हीरा छड़ दिया
ویکھیا ایک ہیرا ٹھکرایا رب کنے دین لگا باپ نو راضی کیتا انہیں ادھروں یہ نوجوان جہاں پیسے ودھاندا جاندا وہ گھٹاندا جاندا آندا جا ٹر جا مینوں لوڑ کوئی نہیں ادھروں جناب دا باپ جہاں دنیا تو رخصت ہو جاندا ستا ستا فوت ہو جاندا اس نوجوان دے سر تے وزن آ جاندا گھر دی ذمہ داری آ جاندی اے جناب یہ سارا پنڈ اکٹھا ہو کے پھر دوبارہ آ گیا کہن لگے ہوئے ساتھی اور کیویں تو گاں ہن سانو دینا چاہنا حضرت موسیٰ نبی آندے نے اور جنہیں راضی ہوندا جے اوویں ہی گاں لے آؤ کیونکہ انہیں اپنے باپ نو راضی کیتا اللہ راضی ہو گیا انہیں جناب آکھیا میں ایک پاسے سونا تے چاندی ہیرے رکھاں گا ایک پاسے گاں ہوئے گی چاندی تے ہیرے لے آؤ تے گاں لے جاؤ ہن ساری قوم کٹھی ہو کے اس طرح ہیرے لے کے آئی ہے جناب سارا کچھ لیا کے انہاں سامنے ٹیر کر دیتا ہے ایک پاسے گاں ایک پاسے ہیرے تے سونا وہ بھی اٹا رکھیاں نے تول کے وزن کر دے نے ایک ہیرا چھڈیا باپ دی نے خدمت کیتی نوجوان نے اللہ نے کنے ہیرے دے دیتے نے سونا چاندی دے دیتا ہے اے جناب گائے لے کے چلے جاندے نے حضرت موسیٰ نبی دے سامنے ٹر گئے فرمایا انہوں ذبح کرو ذبح کرن تو بعد زبان دا ٹکڑا نکالو زبان دا ٹکڑا نکالیا جاندا ہے اس قاتل بندے دے نال لگایا جاندا ہے اللہ دے حکم زندہ ہو جاندا لمبا واقعہ تے میں پوائنٹ دسنا چاہنا مکی مشر والے ہو اس جوان نے اپنے بڈھے باپ کی عزت کی بڈھے باپ نو راضی کیتا بڈھے باپ کی خدمت کیتی ہے اللہ نے دنیا تے انہوں مالا مال کر دیتا خدمتاں کیتیاں رب نے دنیا تے دولتاں ایک ہیرے دے بدلے کنے عطا کر دیتے ہیں اس واسطے بڈھے ماں باپ دا جناب احترام کر لو بڈھے باپ کی عزت کر لو اس واسطے جدو باپ ٹر جاندے نے پھر بچے بھی ویسے رل جاندے نے کوئی باپ والا پیار پتر نال کوئی نہیں جے کردا اس واسطے میاں محمد بخش کہندے نے اوے باپ مرے تے اوے سر ننگا ہووے دعا کرو اللہ میاں محمد بخش دی قبر تے کروڑا رحمتاں نازل فرمائے آخری شعر بڑا پیارا ترجمہ باپ کی شان تے کر دے آندے نے اوے باپ مرے تے اوے شرمندہ ہووے تے ویر مرن کنڈ خالی ماوا باج محمد بخشا آ کون کرے رکھوالی شام پئی دیگر ویلا اپلچی کرانو آئے او نہیں آئے محمد بخشا تے جنانو موت لے جائے او کلا ہاتھ او کبھی نہیں ٹوپدا او کلا ہاتھ کبھی نہیں ٹوپدا تے ایک دوجے نو اوے توندا اوے سجنا باج محمد بخشا کون کسے نو روندا ٹر گئے باپ محبتاں والے ٹر گئے باپ محبتاں والے تے لے گئے نالی ہاسے دل نہیں لگدا محمد بخشا دل نہیں لگدا محمد بخشا تے جائیے کیڑے پاسے اللہ سارے بڈھے باپ کی خدمت کرنے کی توفیق عطا فرمائے اللہ جنہ دے بڈھے ماں باپ نے اس کائنات اندر زندہ نے اللہ خدمت کرنے کی توفیق دے اللہ جنہ دے ٹر گئے نے اللہ گناہ معاف فرمائے وما علینا الا البلاغ